بد بولی سے عالمان دے روحنائی دا دنیا سوئی عالمان دے نن کو علماء پس ملنڈ وحی کنا بابا سوئی عالمان دے روحنائی دا دنیا عالمان دے جہان پیشوا مسلم بولی سے بابا سوئی کسوک لار واڑی اللہ و ہم رسول دا عالمان دے لاری رہنما وی پا مجلس دا عالمان پا مجلس دا عالمان بس کسوکانے وی آلی دا سہرا وی جاہلان دے مثال دا مردگارو بابا سوئی جاہلان دے مثال دا مردگارو عالمان دے مثال دا مسیحا وی سوک چی مینا ہر سڑے چی مینا ہر سڑے چی مینا نلری دا علم سڑے ندے خالی نقش دے گویا بیاوی بابا زاب الرحمن حلق بگوش دا ہر علمین زاب الرحمن حلق بگوش دا ہر علمین اعلا دے کاؤ صدے جزاک اللہ